اور جی السلام علیکم، کی حال ہے جناب سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہوو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور جناب نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ تے اج جناب آئے نے امریکہ توں میرے وڈے بھائی، تے انہاں نال گپ شپ کرنے آں، نالے تہاڈے نال شیئر کرنے آں۔ تے جی السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ سارے دوستاں بھائیاں نوں میری طرفوں بہت بہت سلام دعا۔ کھلو اک منٹ، میں تہانوں دواں۔ تے کھلو اک منٹ۔ ایتھے آئے آں اپنے چھوٹے بھائیاں کولے، دوواں کولے، سویڈن۔ اور سویڈن ملک وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ کیسا لگا ساڈا ملک سب توں پہلاں؟ بہت پیارا اور بڑا خوبصورت ملک ہے، بڑی ہریالی ہے، سڑکاں، ٹرانسپورٹ، ہر چیز ہی بڑی لاجواب ہے اور بہت ہی میرا مطلب کہ بنیادی سہولتاں وی بندیاں واسطے کافی نے، بہت اچھیاں نے۔ کڈز واسطے وی، بچیاں دا سکول، انہاں دی ٹرانسپورٹ، انہاں the health system سارا ہی بڑا اچھا اور بہترین ہے۔ اچھا، میں دوستاں نال اک شیئر کرنا کہ میری بڑی خواہش سی امریکہ جان دی۔ یقین کرو نا، خواب ہوندا بڑے عرصے توں کینیڈا، امریکہ وا جاواں دے یار، بڑا سنیا سی، جیہڑا اک ذہن وچ ہوندی ہے بڑی گل، تے او آکھدا بندہ، ہر اک دا ہوندا ظاہر ہے کسے اچھے ملک کے جان تے۔ تے یقین کرو، میں جس ویلے، یوسف نہیں، انج نہیں کرنا، ایتھے پتر بہن۔ جس ویلے سویڈن آیا نا، او ویکھے نا، ادھر ویکھ۔ جس ویلے سویڈن آیا نا، تے خواب میرا پورا ہو گیا۔ اوہدی وجہ ہے کہ ایتھے سویڈن وچ میں جناب میری، کے؟ نانن، پتر نانن تیری لے تے آئے آں، ہن کتھے جانے ای؟ تھلے لاؤ ذرا، تھلے۔ اوئے کرے ڈگے نا نا۔ اچھا، سویڈن آئے آں، سویڈن نے واقعی جی خواہش پوری کیتی ہے اور ایتھے تسی انگلینڈ دا، امریکہ دا، کینیڈا دا سارے ویزے تسی حاصل کر سکدے ہو، کیونکہ انہاں دا قانون ہے، سسٹم ہے۔ تسی جاب اگر اچھی کر رہے ہو تے تہانوں جناب ہر چیز دنیا دی دیندے نے۔ اور ایہہ تاں کہہ رہیا کیونکہ میں انگلینڈ دا ویزا لے کے ایتھوں گیا، اوتھے رہ کے آیا۔ ماشاءاللہ میرے دو بھائی اوتھے نے، امی ابو میرے انگلینڈ نے، تے میں رہ کے آیا اوتھے انگلینڈ اور اپنے بھائیاں کولے۔ تے ایہہ سہولت مینوں ایہہ سویڈن آیا تے لبھی ہے، ورنہ میں یونان ہوندا تے مینوں شاید ویزا نہ دیندے، کیونکہ ریکوائرمنٹ ہی بڑی ہے۔ میرے نال سی دوست یونان، او بڑا عرصہ اوتھے کم، او میرے توں وی پہلاں سی اوتھے۔ تے اوہنے جناب انگلینڈ دا ویزا اپلائی کیتا تے انہاں آکھیا، میں فلانی ڈیٹ نوں جانا چاہنا۔ اک ریکوائرمنٹ ہوندی ہے نا، کدوں توں ٹریول کرنا چاہنا۔ تے اوہنے آکھیا کہ میں پتہ نہیں مہینے ڈیڑھ تائیں۔ انہاں نے جی آبجیکشن لا دتا، نہیں، تسی سانوں ٹائم بڑا تھوڑا دتا ہے تے لہٰذا اسی ریجیکٹ کرنے آں۔ بغیر ویکھو، او وچارے دا حالانکہ بھائی سی اوتھے، اوہنے جانا سی انہاں کول وزٹ، یوسف ول دھیان کریو کرے۔ تے جانا سی اوہنے وزٹ، کوئی شادیاں دے پروگرام سی انہاں دے اوتھے، یہ وہ۔ تے او ویکھو نا کہ، آ جا، آ جا یار یوسف۔ تے او یوسف صاحب، اے اُتے کدھر؟ کیہڑا کوئی ٹھنڈ ہے ہن۔ تے او میرے گل کرن دا صرف ایہہ مقصد ہے کہ ہر چیز اگر ایتھے تسی رہندے ہو نا، تے ایہہ ہی ہن بھائی ہوری نے میرے ماشاءاللہ پہلاں ملیشیا چ اگے پچھے بتھیرا انہاں نے سفر کیتے نے زندگی دے، تے اج الحمدللہ انہاں کولے امریکہ کے نال دا اوتھے سیٹ نے سارا کجھ جیا۔ ایہہ بڑی گل ہوندی ہے نا، خوشی والی اپنے جیا۔ اللہ پاک دا ہی کرم ہے، اوہدی کرم نوازی، جتھے جتھے اللہ پاک نے کسے دا دانا پانی لکھیا ہے، اللہ پاک اوہدا مقدر نصیب جتھے جتھے ہوندا ہے، اک سبب پیدا کر دیندا ہے۔ اوہ اوتھے کیمرے سٹنے۔ میں او اتنا غصہ کیوں؟ کتھے جانا ای؟ چلو۔ اوتھے ٹہہ پویں دا۔ اچھا، 2 منٹ بلا لس، میں تھوڑا پڑھنا سی اپنا۔ اچھا، یوسف جناب ہن سانوں گل وی نہیں کرن دیندا پیا۔ یوسف جناب میری نال سیر سپاٹا کر رہیا تے کوئی نہیں ویڈیو سانوں۔ میں کہیا چلو توں اپنا تھوڑا جیہا انجوائمنٹ کر تے اسی نال۔ تے او بھائی ہوراں نال پاکستان وی الحمدللہ 2-3 مہینے پہلاں ملاقات ہوئی تے فیر اسی آکھیا چلو گپ شپ لانے آں تے اگر چکر تہاڈا لگدا ہے تے کہندے نے آ جانے آں۔ تے ایہہ ای ہوندا اے، 4 دن دی زندگی اے، بھین بھائی آپو وچ یار بہون کھلوون مل کے۔ تے ایہہ ہن خوشی ہوئی اے، قسم اتنا آئے نیں، کم آکھیا چھٹیاں کریے آں، فیر ہو جان دے، چلو تھوڑا جیہا انجوائے کرنے آں۔ کیوں لالا جی؟ جی بالکل، کیوں نہیں۔ ہاں جی۔ اور ایہہ لالے ہوراں نے مینوں نکیاں ہوندیاں بڑا ماریا وی اے۔ یقین کرو، اوہ ویکھو نے وی اچھیاں ای نیں نا، مار کوئی ہوندی اے، اوہ بچیاں نوں کم خراب کریے تاں ای لبھدی اے نا۔ تے رون وی نہیں نے دتا۔ مینوں ایہہ یاد اے، میں کہیا اودھروں ماردے پئے تے نہ رون نہیں، تے میں کہیا رون تے تو میرا دکھ ہولا ہو جائے۔ تاں بس ایہہ ای پیار ہوندا جے، صحیح۔ جی، ایہہ اللہ پاک رب تعالیٰ ساریاں نوں حفظ و امان وچ اپنی چ رکھے۔ اس ملک وچ آئے آں، بھائی اے، چلو میں وی آکھیا تھوڑا جیہا نال اسکینڈینیویا دے ملک وی ویکھے، نال جو جیہڑی ایہہ سٹیٹاں نیں ایہناں دیاں بڑیاں پیاریاں نیں، بڑیاں خوبصورت نیں، اور ایہناں the system we جیہڑا بڑا پیارا اے۔ تے میں چلو ہفتے دو وزٹ کر آونے آں ایہناں کولے وی، تے نال ایہناں دے ملک دا وی ویکھ لیا۔ لیکن دیکھیا باہر بڑا ای خوبصورت اے، بڑا پیارا ملک نیں، ہریالی بہت اے، سسٹم ایہناں دا بڑا اچھا اے، بڑا پیارا سسٹم اے۔ تے لوکاں واسطے بنیادی سہولتاں وی کافی نیں، لیکن اس دے حساب نال عوام وی بڑی باشعور اے، ٹیکس we باقاعدہ پے کردے نیں اور اس ٹیکس دے بینیفٹ وی ایہناں دے ہن نیں، بچیاں دے وی، اگوں ہور وی ہن۔ کے ہو گیا؟ تے یوسف صاحب جناب کوئی سانوں نہیں جے گل کرن دیندے پئے، تے ایہہ کدے ایدھر چڑھدا پہاڑیاں تے، تے کدے ایدھر۔ بڑا پیارا جناب موسم اے، بہت زبردست۔ اور اوہ گڈی کتھے ای؟ ہیں؟ کتھے چلے؟ ایہہ تیرا تجربہ نہیں اے کہ ایہہ ایہدا تجربہ نہیں اے۔ ایہنوں آکھیا پہاڑیاں شاڑیاں تے نا، کیونکہ ایتھے دا حساب کتاب ایہہ ایہنوں نہیں نا فیر ظاہر اے پتہ۔ تے بھائی ہوراں نال وی فیر اسی انجوائے شوائے کر رہے آں ایتھے، تے آکھیا چلو تہاڈے نال وی شیئر کر چھڑیے۔ تے اچھا بس کرنے آں، بس کرنے آں۔ اوہ ویکھے نا کہ، اوہ ویکھ کے، چل اے، چل ہور تھلے۔ نیندر وی آئی اے۔ چل آ جا، چل آ جا۔ تے لو جی، ٹھیک اے دوستو، انشاءاللہ زندگی رہی تے فیر جناب بہت جلد تہاڈے نال گپ شپ ہووے گی۔ لالا جی ٹھیک اے، فیر خدا حافظ کر۔ سارے دوستاں احباب نوں میری طرفوں وی بہت بہت جی سلام دعا، اور اللہ تعالیٰ ساریاں نوں اپنی حفظ و امان وچ رکھے۔ تے انشاءاللہ، انشاءاللہ فیر زندگی رہی تے لائیو ہوواں دے تہاڈے نال، باقی ارشد نال تے کنٹینیو تسی رہندے ای ہو۔ جی ہاں، جی ہاں۔ انشاءاللہ اپنا خیال رکھیا جے، بہت شکریہ، اوکے، اللہ حافظ۔ اوکے جی، اللہ حافظ۔ ادھر بائے بائے کرو، بائے بائے۔